ہوش کر، کیوں اسمان نوں ہتھ پان لگی ایں؟ وے اپنی ہون والی رن دا ہتھ کسے غیر مرد دے ہتھ چ ویکھ کے بے غیرتاں وانگوں کھلوتا ایں۔ جا، جا کے کسے کھوہ چ ڈب کے مر جا۔ او بکواس نہ کر۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست اور بڑی ہی مزیدار گل تہاڈے نال شیئر کرن جا رہے ہاں۔ اور سلطان راہی نوں دنیا ایویں نہیں مندی۔ ایہہ واقعہ سنن توں بعد تہانوں ایہہ پتہ چل جائے گا کہ سلطان راہی نہ صرف اک عظیم اداکار سی، بلکہ اک عظیم انسان وی سی۔ اور اپنے جیہڑا سینئر یا جونیئر دے نال اس شخص دا کیسا سلوک ہوندا سی، ایویں نہیں اللہ تعالیٰ کسے شخص نوں عزت دیندا۔ واقعہ ایہہ وے کہ رانی نے، رانی جیہڑی اپنے دور دی بڑی ہی مصروف تے بڑی ہی زبردست ایکٹر سی اور بڑی اوہدی فلماں دی ڈیمانڈ ہوندی سی، رانی نے سیٹ توں سلطان راہی نوں بے عزت کر کے کیوں وجیا؟ رانی نے سلطان راہی نوں فلم سیٹ توں بے عزت کر کے کیوں کڈھیا؟ آخر اس دی کی وجہ سی کہ سلطان راہی نوں رانی نے بے عزت کیتا ہے اور پروڈیوسر نوں اور ہدایتکار نوں کہیا کہ جب تک ایہہ شخص سیٹ تے موجود ہے، میں کم نہیں کر سکدی ہاں۔ اک فلم the recording ہو رہی سی اور اس فلم دی جیہڑی مین ہیروئن سی، اوہ رانی سی۔ اور ریکارڈنگ دے دوران کجھ ایکسٹرا وی موجود سن۔ ایہہ اس دور دی گل ہے جس دور وچ سلطان راہی ایکسٹرا سی اور فلماں چ دیہاڑی لگا کے، دیہاڑی دار مزدور دی طرح کم کر کے جو دیہاڑی ملدی سی، اوہدے نال گزارا کردا سی۔ اور رانی دی فلم the recording ہو رہی سی اور کجھ ایکسٹرا اداکاراں دی ضرورت سی۔ ڈائریکٹر نے سلطان راہی اور ایکسٹرا دا اک گروپ ہوندا سی، ایکسٹرا دا اک گروپ ہوندا سی جنہاں نوں مختلف لوگ کال کردے سن جدوں ایکسٹرا دی ضرورت پیندی سی۔ تو اس فلم واسطے وی ڈائریکٹر نوں چند ایکسٹرا دی ضرورت پئی تے انہاں نے سلطان راہی نوں کال کیتی اور اوہدے نال چند ہور ایکسٹرا جیہڑا نا سیٹ تے آ گئے۔ فلم the recording جاری سی۔ ریکارڈنگ دے دوران کوئی ایسی گل ہوئی، کوئی ایسی گل ہوئی جیہڑی رانی نوں بہت بری لگی اور اس نے ڈائریکٹر نوں کہیا کہ جب تک سلطان راہی تے ایکسٹرا سیٹ تے موجود ہن، میں کم نہیں کر سکدی ہاں۔ اس نے کم روک دتا، اس نے کم بند کر دتا، اک طرف ہو کے بیٹھ گئی۔ ڈائریکٹر وی مجبور ہو گیا۔ سلطان راہی صاحب نے رانی دی منت کیتی کہ میڈم، ایہہ دیہاڑی ملے گی تے اسی کوئی اپنا دال دلیا کراں گے، دیہاڑی دار مزدور ہاں اسی، فلماں چ ایکسٹرا کم کردے ہاں، جیہڑی دیہاڑی سانوں ملدی ہے، اوہدے نال اسی گزارا کردے ہاں۔ رانی نہ منی اور ڈائریکٹر نے سلطان راہی اور ایکسٹرا نوں ذلیل کر کے سیٹ توں کڈھ دتا۔ ایہہ اس دور دی گل کر رہے ہاں جس دور وچ رانی دی فلماں چ بہت ڈیمانڈ ہوندی سی اور ڈائریکٹر دی جرات نہیں ہوندی سی یا ڈائریکٹر انہاں دے کہنے تے رانی جو ڈیمانڈ کردی سی، اوہ ڈیمانڈ ڈائریکٹر پوری کردا سی، کیونکہ اوہدی مجبوری سی۔ اور دیکھو، اس نے سلطان راہی صاحب نوں ذلیل کر کے سیٹ توں کڈھ دتا رانی نے۔ لیکن جدوں سلطان راہی نوں عروج ملیا، تے دیکھو کیسا عظیم انسان سی، جدوں اوہنوں عروج ملیا تے اوہنے اس واقعے دا رانی دے نال کدی ذکر وی نہیں کیتا۔ حالانکہ اگر چاہندا تاں رانی کولوں بدلہ لے سکدا سی۔ اور راہی صاحب دا اتنا ہولڈ سی، اور راہی صاحب دا اتنا ہولڈ سی کہ اگر اوہ چاہندے تے ڈائریکٹر نوں مجبور کر کے رانی نوں فلماں چوں کڈھا سکدے سن، لیکن اک عظیم شخص سی سلطان راہی، اس نے کدے وی اس دا ذکر رانی دے نال نہیں کیتا اور بہت ساریاں فلماں چ رانی نے بطور ہیروئن اوہدے نال کم کیتا۔ ایہہ راہی صاحب دی عظمت دا ثبوت ہے۔ اگر تہانوں میری ایہہ معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔